زندہ باد اللہ اکبر زندہ باد جزاک اللہ بزرگوں، خدا تڑی عزت سلامت رکھے، صحت اضافہ کرے، تندرستی دے، اللہ ایمان والی زندگی ایمان والی موت دے، کمال کر چھڑیا بزرگوں۔ وفا کرو قرآن نال، جڑ جاؤ رب دے دین نال۔ خدا سرمایہ دیتا ہے کنجریاں تے خرچ نہ کرنا، سینمہ تے خرچ نہ کرنا، جوئے خانے تے خرچ نہ کرنا۔ خدا دا واسطہ ہے، خدا سرمایہ دیتا ہے دین تے لانا، قرآن تے لانا۔ میری نگاہوں میں جچتا یا اللہ جڑا اچھی پڑے نو فالج نہ ہوئے، کینسر نہ ہوئے، شوگر نہ ہوئے، ایدی نسل ہے کوئی کافر پیدا نہ ہوئے، کوئی قادیانی پیدا نہ ہوئے، کوئی نافرمان پیدا نہ ہوئے۔ خون پڑھو اب میری نگاہوں میں جچتا ماشاءاللہ ماشاءاللہ اب میری نگاہوں میں، اب میری نگاہوں میں کیمرہ گھومن لگا ہے، مادن دیکھنا ہے کیڑا بندہ حضور دی نعت نشی پڑھدا پیا۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الرسل على سید الرسل وخاتم الانبیاء والمرسلین وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ صدق اللہ مولانا العظیم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. جنہاں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات دا. صدر محفل انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، واجب التکریم محترمہ مکرمہ باحیا باپردہ اسلامی ماؤں بہنوں، برادر مکرم، پیکر اخلاص حضرت مولانا قاری محمد یاسین صاحب دامت برکات مولالیہ، حضرت پیار برے حکم تے دین دی نسبت نال دوسری مرتبہ اللہ نے اس دینی ادارے دے اندر حاضری دا موقع بخشیا. دعا فرماؤ اللہ میری توڑی ملاقات دونوں جہانہ وچ کامیابی دا سبب فرمائے. میں سمجھتا کہ اس زمانے وچ جس تو توڑا میرا گزر ہو رہے ہیں، افراتفری دا دور ہے، فتنے تیزی دے نال نازل ہو رہے ہیں، گھر گھر بے سکونی ہے، نیٹ نے، سوشل میڈیا نے، اس فون نے، ٹی وی نے سانو دین تو بہت دور کر چھڑے ہے. اتنے پرفتن دور دے اندر اگر کسی نو اللہ توفیق بخشے اور وہ چند گھڑیاں دین واسطے کڑ کے دینی محفل آ جائے تو وہ اپنی قسمت تے ناز بھی کرے اور اللہ دا شکریہ بھی ادا کرے. یقین جان یہ وہ چیز ہے کہ جنہی چیز تو ہر بندہ آگا ہے. اور دین
تو دوری دا اس تو بڑا ہور کی سبب ہو سکتا ہے کہ پرائمری والے بچے نو یا تیسری والے بچے نو پڑھان لئی ٹیچر نو جڑی ٹیوشن فیس دیتی جاندی ہے وہ 10 تو 15,000 ہے، اور اگر کسی قاری صاحب نو لوگ حافظ صاحب نو آکھن بھی ساڑے گھر قرآن پڑھا کے جا تو وہ دی فیس 1,000 ہے۔ آپ اندازہ کرو کہ قرآن دی محبت دی کی قیمت دیتی ہے اور دنیا دی تعلیم دی محبت دی کی قیمت دیتی ہے۔ ٹیچر صاحب جاندے نے وہ دا اکرام الگ ہوندہ ہے۔ اگر بچے نے چھٹی کرنی ہوئے تو پہلے ٹیچر نے فون کر دینے سر آج آپ نہ آئیں، بچے نہیں پڑھیں گے، لیکن مولوی صاحب نو اتنا دسنا بھی گوارا نہیں، جدو دروازے تک پہنچ دے اب آواز ہوئی ہے استاد جی چھٹی کرو آج بچے نہیں پڑھیں۔ اور اگر قاری صاحب کہہ دیں تنخواہ تھوڑی وظیفہ تھوڑا ہے، اگو کہتے جی جاؤ ہسی ہو رکھنا۔ یہ میرا شکوہ ہے اس قوم کہ جڑی دنیاوی تعلیم ہے اس دنیاوی تعلیم واسطے اتنی تبو دو کہ یونیفارم بھی ہے، صبح سویرے بچے نو جگان دے بھی ہو، پھر انہاں نو چھڑ کے بھی آن دی ہو، لے کے بھی آن دی ہو، کنوینس بھی لوا کر رکھی ہے، رکشہ گڑی چھڑ کے آن دی ہے، گڑی لے کے آن دی ہے، اتنا اہتمام ہے۔ قرآن پڑھ لیا تو ٹھیک ہے، نہ پڑھیا تو پھر بھی ٹھیک ہے۔ بچہ سکولوں چھٹی کرے ماں باپ پریشان ہو جاندے نے، ٹیچر ناراض ہو جائے گا۔ اگر مدرسے سے چھٹی ہو جائے خیر جی ٹائم بھی ہو دیندے ہو جس ٹائم دیتے ماشاءاللہ بچے نو کی پڑھنا ہونا۔ اس زمانے جڑا دین نال محبت کرے اور انجی دی فوج تیار کرے، میں سمجھتا خوش ہو جانا یہ ہو جائے لوگ ہیں یہ ہو جائے بھی تے ہیں۔ اگر دنیا دار میں کہ جا کے دساں گا قرآن والے اندر کی پروٹوکول بیٹا جی ادھر آ پتر ان ہفتوں نے پتہ نہیں کوئی دینا ہے کہ نہیں دینا ایلا بیٹا ہے ویسے قیامت کی علامت کے مولوی کسی کوئی دے دے تو جا بیٹھ شاہ تے آخر تے بیٹا ہے تیری خدمت کرنے کے دخل نے پڑھا بیٹھا۔ بھئی سکول آپ کو کیا دیتے ہیں؟ ڈاکٹر، پروفیسر، انجینئر، سائنسدان یا پھر اوکھی گل پہ کرنا سیاستدان، پڑھے لکھے داند، اتنو سکول کالج یونیورسٹیاں نہیں دیتے تھے۔ بالکل ڈاکٹر بڑھنا چاہیے دے، انجینئر بڑھنا چاہیے دے، سائنسدان بڑھنا چاہیے دے، کالج ہونے چاہیے دے نہیں، یونیورسٹیاں ہونے چاہیے دیا نہیں، سکول ہونے چاہیے دے۔ میں اختلاف نہیں کرتا، انکار بھی نہیں کرتا۔ زمانے میں ضرورت ہے سکول دی، ضرورت ہے کالج دی، ضرورت ہے یونیورسٹی دی، ضرورت ہے میڈیکل کالج دی، ضرورت ہے سائنس دی، لیکن اپنے دل میں پوچھو سب دی ضرورت ہے، مدرسے دی بھی ضرورت ہے کہ نہیں؟ سارے آنے یا دو تر بندے بولے نے بے شک، چلو او بندے بولن جنہوں نے شک نہیں ہے، بھئی مدرسے دی بھی ضرورت ہے کہ نہیں؟ بولو نا سارے ذرا بھئی نیکی دے کام میں ہاں کرنا بھی ثواب ہے ضرورت۔ اس لئے کہ دنیاوی جتنی تعلیم حاصل کر لو روح نکلے گی، سب سلسلہ ختم، تیرا پروٹوکول قبر تک ہے بلکہ روح تک ہے، روح نکل گئی پروٹوکول ختم۔ مردے لوگ کا خطرہ ہے بھی 5 گڑیاں آگے ہوں تے 5 پیچھے ہوں، جتے ساری کائنات تے دنیا داران دا پروٹوکول ختم
اللہ دی قسم کھا کے کہہ رہے ہیں اتھوں قرآن والیاں دا پروٹوکول شروع ہو جاتا ہے. وہ تو دین داراں دا ایمان والیاں دا قرآن والیاں دا پروٹوکول شروع ہو جاتا ہے. قبر دے اندر نہ کوئی سائنس کم آنی ہے، نہ سیاست کم آنی ہے، نہ انجینئر کم آنا ہے، نہ ہوتے موبائل فون کم آنا ہے، نہ ہوتے کوئی پیلٹ کم آنا ہے. قبر دے اندر جے ایمان تے قرآن نال لے کے گیا نا تے مثال دے دینا. حضرت شکریہ جلدی ٹائم مل گیا، چلو کوئی لمبی گل بات ہو جائے گی تواڈے نال. بھئی الیکشن گزرے نے ہر بندے نے مطالبہ کیتا ہے گلی جی ساڑی بجلی کوئی نہیں، سکول کوئی نہیں، ڈسپینسری کوئی نہیں، ہسپتال کوئی نہیں، فلانا مطالبہ پورا کرو تاں ووٹ دیں گے. یعنی ہر پنڈ ہر تھاں والے نے کوئی نہ کوئی مطالبہ کیتا ہے. کسی جگہ تے یونیورسٹی دی ضرورت ہے، کسی جگہ تے کالج دی ضرورت ہے، کسی جگہ تے جناب ڈسپینسری دی ضرورت ہے، کسی جگہ تے جناب سکول دی ضرورت ہے. آج تک کوئی سیاستدان تواڈی گلی چ آیا ہوئے تے محلے والا احتجاج کیتا ہوئے سانو مسجد کی ضرورت ہے. کیوں جی حضرت کوئی بندہ کھڑا ہو کے کہے جیسی سیاستدان آیا سی اسی انہوں کہا جی ووٹ تاں دیاں گے اتنے مدرسہ بناؤ مسجد بناؤ. کیوں؟ سب دی ضرورت ہے. اے مطالبہ کرن دا تانوں علماء نے موقع تے ضرورت ہی نہیں دتی. تواڈے کہن تو پہلے ہر محلے وچ مسجد بھی ہے، مدرسہ بھی ہے اور قرآن دی تعلیم بھی ہے. اے کوئی مطالبہ تسی کر ہی نہیں سکتے. کیوں؟ گنجائش ہی نہیں ہے. ہر گلی مدرسہ، ہر گلی مسجد تہاڈی ضرورت پوری ہو رہی ہے. سکول دی گرانٹ دیکھو، کالج دی گرانٹ دیکھو، خرچہ دیکھو ماہانہ تسی سن کے بے ہوش ہو جاؤ. اور مدرسے دا خرچہ میل کچیل دا مال، صدقہ و خیرات دا مال تسی مدرسے نوں دیندے ہو. اس میل کچیل دے بدلے تانوں ایک ایسا سونا مٹیریل دیندے پے نے. 21 حافظ قرآن. بیٹا ذرا کھڑے ہو جاؤ ایک دفعہ. شاباش. تسی کہڑا ووٹاں تے کھڑے ہونا ہے. اے ذرا انہاں نوں اپنی صورت وکھاؤ. تانوں قسم لگے جنہاں ماں دا دودھ پیتا ہے او بولن گال دی مجبوری ہے. سونے لگ رہے ہیں کہ نہیں لگ رہے ہیں؟ بولو نا یار ذرا. اچھا جڑے وچوں سڑتے بیٹھے ہو نہ بولو، ٹھردے بولو. سونے لگ رہے ہیں کہ لگ رہے ہیں؟ اے جویں ایتھے سونے پہ لگ دے نا محشر والے دن انہاں نے ایڈا ہی سونا لگنا ہے. وہ تو رب نے کہنا. اج قاری اقبال صاحب کہندے نے، اج مولانا عبدالرشید صاحب کہندے نے جناب بیٹا پڑھ قرآن. وہ تو رب نے کہنا حافظ صاحب قرآن پڑھتا جا تے جنت دیاں سیڑھیاں چڑھتا جا. اے کہے گا یا اللہ ادوں تک نہیں جانا جدوں تک اپنی فیملی دے 10 گناہگار نہ بخش دے. بیٹا بیٹھو. شاباش. جزاک اللہ، جزاک اللہ. اللہ خوش رکھے، اللہ سلامت رکھے. آج تک مدرسے دے بچیاں نے کسی کالج دے استاد نوں نہیں کٹیا. اپنے مدرسے دے کالجیاں نوں ویکھو پروفیسر کٹے جا رہے ہیں، انجینئر کٹے. ہر روز شکایتاں ہوندیاں نے کہ جناب اج کالج دے منڈیاں نے اپنا پروفیسر کٹیا، استاد کٹیا. خدا دی قسم کھا کے کہنا اج تک قرآن والے طالب علم نے کسی بھی اپنے استاد نوں مارنا تے دور دی گل اچھی بھی نہیں بولے. اچھی تے دور دی گل بعض اوقات استاد نوں کنڈ بھی نہیں کردے. کنڈ تے دور دی گل جو استاد آ رہا ہوئے تے جُتی پہلے چک کے سیدھی رکھ دے. یہ چیز تو مدارس وچ ملے گی. با ادب با نصیب، بے ادب بے نصیب. بالکل مختصر قسم دا انہاں دا بجٹ ہے اور کم کیڑا وڈا پہ کر دے. اس تو بڑا کوئی کم نہیں. قرآن تو بڑا کوئی کم نہیں. اچھا بھی اللہ کرے امریکہ دا صدر کلمہ پڑھ لے. یار آمین تو کہہ دو، تبلیغ شامل ہو جاؤ. ان اچھی کوج میں وہابی نواز کہندے نے. اچھی اچھی. اللہ کرے ساری دنیا دے بادشاہ کافر کلمہ پڑھ لیں. سپر طاقت اس ویلے اپنے آپ نے امریکہ سمجھدا ہے. بالفرض امریکہ دا صدر کلمہ پڑھ لے. کڈا وڈا ملک ہے، کڈا وڈا پروٹوکول ہے، کڈی وڈی سپر
طاقت ہے، لیکن مولوی تو وڈی سپر طاقت کوئی نہیں، جتے سارے پروٹوکول والے جدو آ کے مولوی دے پیچھے نیت لیندے نے نا تے مولوی دا پروٹوکول ویکھ، جدو تک مولوی رکوع وچ نہ جاوے یہ پہلے نہیں جاندے، جدو تک مولوی سجدے تے نہ جاوے یہ پہلے نہیں جاندے، اور جدو مولوی سب نو سجدے تے سٹ دے وے تے جدو تک مولوی سر سجدے جو نہ چکے۔ اچھا ساڑی میری کوئی سبحان اللہ بھی نہیں کہندا، ساڑے مولویاں دی میری تو ماشاءاللہ تسی نعرے بھی نہیں مار دے کہ جڑے تنہیں جھوٹ بول کے تر جاندے نے، سڑکیں بھی بنوائیں گے، بجلی بھی لگوائیں گے، ممبر بن کر پھر یہ لوگ نظر کہیں نہ آئیں گے، انہوں نے بڑے نعرے مار دے ہو، شیر ایک میری پھر پی ٹی آئی دے نعرے مار دے ہو، نون لیگ دے نعرے مار دے ہو، اللہ دے بندے ہو، مولوی دا، عالم دا، قرآن والے دا کتنا بڑا پروٹوکول ہے کہ جدو تک یہ سر سجدے جو نہ چکے، کوئی تنگ آ کے کہے یار مولوی شاید فوت ہو گیا تو سر پہلے چک لے سجدے چوں، پھر کچھ سے مولویوں میں فتویٰ کہن گے تیری نہیں ہوئی، کیوں؟ تو مولوی دی منی نہیں، چک کے لکھا ہے نا کوئی چودھری سر، پھر مولوی تو اللہ چودھری کیڑا ہے؟ گھبرا گئے ہو، گھبرا گئے ہو، گھبرا گئے ہو، اور کچھ نہیں ہوندہ، اے حاضمے تو چنگا ہوندہ ہے، کدی کدی مولوی دی تعریف سن لیا کرو، اس سے اتباتی اچھی ہوندی ہے۔ ڈاکٹر ہے تو بھی سجدے پہ ہے، میں سر بھی لانا پہلے تھوڑی جی تبلیغ کر لاؤں، ڈاکٹر ہے تو بھی سجدے پہ ہے، انجینئر ہے تو بھی مولوی پیچھے سجدے پہ ہے، سارے چلو اگے پیچھے نہیں تو عید تے پڑھ دینے نا، سارے اگے پیچھے نہیں تو کم از کم جمعہ تے پڑھ دینے نا، جب تک مولوی چلو ہو چھڑو بامر مجبوری جنازہ تے پڑھ دینے نا، جب تک مولوی سلام نہ پھیرے، کوئی سلام نہیں پھیردا بھائی کتنی گرمی کیوں نہ ہوئے، ایدہ معلوم ہویا کہ کائنات دے پروٹوکول تے عشتہ تے وقار ختم ہو جاندے نے، اتھو اللہ دے نیک بندے عالم دین دا پروٹوکول شروع ہو جاتا۔ پھر اے تے اعزاز ہی وکھرا ہے بھائی، قرآن کی تے شان ہی وکھری ہے نا، قرآن والیاں دا تے مقام ہی وکھرا ہے نا، پنجابی جگہ قرآن والیاں کی ٹور ہی وکھری ہے، کیوں؟ قرآن ایسی شان والی کتاب ہے کہ جڑا ادنا لگ جائے سوال ہی پیدا نہیں ہوتا وہ ذلیل ہو جائے، قرآن نہ لگڑ والا سوال ہی پیدا نہیں ہوتا خراب ہو جائے خجل ہو جائے، قرآن والے نے دنیا خراب کرن دی بڑی کوشش کیتی ہے، خراب کرن والے اسی خراب ہوندے ویکھے نے۔ بیٹا جی ہیلو نا بیٹا یہ تہاڈی تعریف پہ کرنا تو گپا ماری جاندے تائیں میں کہنا بچے سامنے نہ بٹھایا کرو، بچے تے بچے ہوندے نے، گل کر رہے ہوندے سیاںیاں نال، توجہ ہے تہاڈی؟ خراب کرنے والے، قرآن کو مٹانے والے، قرآن والوں کو مٹانے والے، اللہ کی قسم میں نے اپنی زندگی میں مٹتے دیکھے ہیں، لیکن قرآن والے کل بھی زندہ باد، اللہ جڑا اچھی آنکھیں نہ زندہ باد، یہ نسلت حافظ قرآن پیدا کریں، قرآن والے کل بھی، قرآن والے کل بھی، قرآن والے کل بھی، قرآن والے کل بھی، آواز نہیں آئی، قرآن والے کل بھی، یا اللہ جو زندہ باد کہے اس کی نسلیں ہمیشہ قرآن سے آباد رہیں، قرآن والے کل بھی، قرآن والے آج بھی، اور قرآن والے قیامت کی صبح تک زندہ باد ہیں، قرآن بھی زندہ باد، مصطفیٰ کی شریعت بھی زندہ باد، حضور کا نظام بھی زندہ باد، نہیں مقدی مکائیے، خدا دا راج بھی زندہ باد، مصطفیٰ دا رواج بھی زندہ باد۔ انہیں رہنا مثال دے طور کپڑا کاری یاسین صاحب کول بھی ہے، کپڑا حضرت صاحب کول بھی ہے، کپڑا تواڈے کول بھی ہے، رومال بھی ہے، چادر بھی ہے، موڈے تے رکھو تھلے گر جائے، کدی میں نہیں ویکھیا مولوی نے رومال گر گیا ہوئے تو چم کے رکھیا ہوئے،
चौधरी साहब की चादर गिर गई होवे ते नाल दे बाडी गार्ड ने चौधरी की चादर चुक के ते चुम के चौधरी दे मोढे ते रखी होवे नहीं कीमती चादर है गिर गई है कोई गल नहीं कीमती रुमाल है जमीन ते गिर गया कोई गल नहीं छोटा जिहा टुकड़ा नाम ओदा गिलाफ है नाम ओदा गिलाफ शरीफ अच्छा भी ये नवाज शरीफ हो सकता है गिलाफ शरीफ नहीं हो सकता गिलाफ शरीफ एवें मस्जिद की सब से गिरिया है तो ईमान वाले ने वेख लिया है उन्हें पहले चुकया है चुक के छुंडिया है छड़ के चुमिया है चुम के ते फिर उन्हें खुशबू ला के उच्ची जगह ते रखिया है एक बंदा उन्हें आख्या देई यार जरा एक कपड़ा मैं वुजू करके आया जरा मुंह साफ कर लवा मैं रोटी खाधी हस उन्हें कहा नहीं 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 ये नाल मुंह भी साफ नहीं करना हाथ भी साफ नहीं करने वो तो कहा यार कपड़ा ही है हो सका गल कपड़े दी नहीं गल निस्बत दी है कपड़ा उदों तक सी जदों दुकान ते सी हुण ए कुरान ते निस्बत बदली किस्मत बदली निस्बत बदली किस्मत बदली कपड़ा उदों तक सी जदों मौलवी कोल सी कपड़ा उदों तक सी जदों पीर कोल सी कपड़ा उदों तक सी जदों किसी वजीर दुकान ते सी हुण आम कपड़ा नहीं एक कपड़े नो जड़ा मकाम अल्लाह ने अता कीता है ये अपना मकाम नहीं कुरान दी निस्बत दा मकाम है कपड़े दे अंदर कुरान लपेटिया गया कपड़े दे विच कुरान आ गया हुण जिन्हें भी तिलावत करनी है पहले कुरान झुकेगा ते पहले कपड़े नु हाथ लगेगा सीने नाल लाएगा पहले कपड़ा सीने नाल लग जाएगा चुम के अखियां ते रखेगा ते पहले कपड़ा चुमया जाएगा फिर मैं कमाते बजा होएगा अगर कपड़ा कुरान ना लग जाए तो कपड़े नु अल्लाह इज्जत अता कर देंदा है हजरत मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह बड़े पंजाबी ज़ौक नाल समझांदे ने कि निस्बत किहड़ी शय हुंदी है ओ कहंदे बेदर्दां दी अल्लाह जड़ा उच्ची सुभान अल्लाह के जड़ा उच्ची आखे आज रात ख्वाब हजूर दा दीदार हो जाए जड़ा होर जी आखे नाल ओदे यारां दा भी दीदार हो जाए ते जड़ा होर जी कवे इसी साल हरमैन शरीफैन दा मुसाफिर बन जाए ते जड़ा होर जी कवे इनू मौत भी मदीने आए बेदर्दां दी यारी एवें जिवें दुकान लोहारा कपड़े पावे कुछ कुछ बई ते चिणगा पैण हजारा और दर्द मंदा दी यारी एवें जिवें दुकान अतारा सौदा भावे लईए न लईए ते हुल्ले औण हजारा सौदा भावे लईए न लईए ते हुल्ले औण हजारा हजरत शेख सादी रहमतुल्लाह अलैह एक दिन आपने मिट्टी चुकी ते मिट्टी नु सुंघिया ते खुशबू आई है आप कहने मिट्टी है ओते खुशबू कोई नहीं ओते खुशबू कोई नहीं ओ भी ते तेरे नाल दी मिट्टी है तेरे जो खुशबू क्यों आई है ते मिट्टी कहती है बाबा जी ये मेरी अपनी खुशबू नहीं मैं गुलाब दे पौधे दे थल्ले सा सुबह सवेरे हवा चलदी सी मेरे ते गुलाब दियां पत्तियां गिरदियां सन गुलाब दी संगत विच रहन नाल मैं भी खुशबूदार हो गई
गुलाब दी सोहबत विच रहन नाल मेरे विच भी खुशबू आ गई है क्योंकि सोहबत दा बड़ा असर हुंदा है किस्मत बदली ते किस्मत बदली कुरान दे नाल कपड़ा लग गया हर कोई कपड़े दी इज्जत करदा है हुण कपड़ा हटाया प्यार नाल रखिया विचू गत्ता बरामद होया सज्जे भी गत्ता ते खब्बे भी गत्ता है विच कुरान सच्चा है अच्छा भाई गत्ता आम गत्ता है एक ते बच्चे स्कूल दा काम करदे ने एक गत्ता है जिहदे डब्बे बन जांदे ने एक गत्ता है जिहदे कार्ड बन जांदे ने एक गत्ता है जिहड़ा बच्चे जनाब लोकी गलियां च सुट देंदे ने एक ओ भी गत्ता है जिहदे विच चावल शरीफ जदों तुसी यानी कोई बाहर निकले लो जी डब्बा ले जाओ विचों चावल खा जांदे ने डब्बा शरीफ कदी किसी आख्या डब्बा सुट गया काफिर हो गया बोलो ना हालांकि काफिर कहना ते मौलवी दे मुंह ते चढ़िया क्यों नहीं किया इस गत्ते दी हैसियत कोई नहीं पर ओ गत्ता जिहड़ा कुरान नाल जुड़ गया अगर सुभान अल्लाह कहो ते इत्थे भी समझा देना थोड़ा जा जोर लाओ यार मैं सुभान अल्लाह तो बगैर चलदा नहीं एक निस्बत बदली किस्मत बदली मियां साहब कदने कचवी मणका ओए कचवी मणका ते लालवी मणका ते हिको रंग दुहादा कीमत पुछ शराफा खोलो ए फर्क हजार कोहादा देखण विच रंग कच दा भी कोवे ते हीरे दा भी कोवे पर शराब नूं पुछे तैनूं दसेगा कच दा की रेट है हीरे दा की रेट है किस्मत बदली किस्मत बदली गत्ता कुरान नाल लगा ते अल्लाह इज्जत वाला बना दिता कपड़ा कुरान नाल लगा ते अल्लाह इज्जत वाला बना दिता कागज कुरान नाल लगा ते अल्लाह इज्जत वाला बना दिता कमरा कुरान नाल लगा ते इज्जत वाला हो गया अल्लाह दी कसम पूरी कायनात दे महल ते कोठियां ते बंगले खुदा सब दे सलामत रखे पर कायनात ते सारे सोने ते चांदी दे महल बना लो ओ एक पासे ते कच्ची कोठी जिहदे विच कुरान पढ़ाया जा रहा है कुल्ली एक पासे सारे महल उस कुल्ली दा मुकाबला नहीं कर सकदे जिथे कुरान पढ़ाया जा रहा है असी अपने घर च दाखिल होने हैं जुत्ती नहीं लांदे जे मसीते कदम रखिए बोलो तो सही ना यार मसीते कदम रखिए ते जुत्ती ला के ते कि जे कोई पा के आ जाए ओ भाई ओ जुत्ती लाओ ते बात बंदे माशाअल्लाह जुत्ती इकट्ठी करके ते अगे रख दे अल्लाहु अकबर एक पठान ना वो जुत्ती अगे रख के नमाज पे पढ़े पिछू आ गया मौलवी उसने कहा मौलवी खान साहब तेरी नमाज नहीं हुई क्यों जुत्ती अगे रखी है उसने कहा अब क्या करें आगे रखो तो नमाज नहीं होती पीछे रखो तो जूता ही नहीं होता मसीते जुत्तियां ला के आओ क्यों अदब दा मकाम है मदरसे जुत्तियां उतार के आओ क्यों अदब दा मकाम है दुनिया दी कोई किताब होवे डॉक्टरी दी किताब होवे साइंस दी किताब होवे ज्योग्राफी दी किताब कोई किताब होवे कोई जरूरी नहीं कि वजू करके पढ़ो लेकिन कुरान लई कपड़े भी पाक चाहिए ने जिसम भी पाक चाहिए है बच्चे 24 घंटे पाक रहते ने क्योंकि पाक किताब पढ़ते ने कुरान पाकां दी किताब है पलीतां दी नहीं ये खुश नसीब ने बच्चे कि जेड़े अल्लाह दा कुरान पढ़ते ने आओ जरा आका कोलो पूछिए हजूर कोलो पूछिए पुर नूर कोलो पूछिए
آمنہ دے لال کل پچھئے محبوب رب ذوالجلال کل پچھئے کملی والے کل پچھئے والزہا دے چرے والے کل پچھلو واللیل دیاں ظلفاں والے کل پچھلو آزاق البصر دیاں اکھیاں والے کل پچھلو علم نشرہ دے سینے والے کل پچھلو کائنات دے امام کل پچھلو جگہ دے سلطان کل پچھلو نہیں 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 امام الانبیاء کل پچھلو خاتم الانبیاء کل پچھلو اللہ دے حبیب نو پچھلو دلہ دے طبیب نو پچھلو دکھیاں دے نصیب نو پچھلو بھئی سارے حضور مندے ہو جنہ دے دل وچ حضور دی محبت ذرا سبحان اللہ ثبوت دیو ذرا اللہ تہاڈی محبت سلامت رکھے آواز نہیں آئی اللہ تہاڈا پیار سلامت رکھے جنوں خواب وچ حضور دی زیارت ہو جائے او پھر پتہ کی کہندا یا اللہ رات لمبی کر اللہ نیندر لمبی ہو جائے تاکہ میری اکھ بند روے تے حضور دا دیدار بھی ہوندہ روے شالہ لمبی رات ہو جائے کئی سالہ دی رات ہو جائے کیوں حضور دا خوابت دیدار ہو جائے تے بندہ جدو آقا نال پیار کر دے حضور دا دیدار ہو جاندے حضور دی زیارت ہو جاندی ہے اٹھ کے کہندہ ہن دنیا دے نظاریاں نو کی کر اب میری نگاہوں میں 1445 سال ہوتے ہو گئے ایک جمعہ سی قادیان وہ کہندا سی 15ویں صدی کوئی ادھر 14ویں صدی ختم ہونی ہے تے قیامت آ جانی پر او دی قیامت تے آ گئی تے 45 سال ہوتے ہو گئے ہون تے من جاؤ بھئی اس تو وڈا جھوٹا ماں جمعہ ہی کوئی تے نالے جڑا نبی دا مقابلہ کرے ہے او مولوی صاحب اے حال ہے ہن سوچ دے پے نے پھڑے نہ جائیے بھئی جڑا حضور دا مقابلہ کرے وہ بے ایمان لانتی دجال بے حیاء جہنمی حضور دا مقابلہ کرن والا حضور دی ختم نبوت ڈاکہ مارن والا وہ ساڈا کچھ نہیں لگدا بس ساڈا ایک کوئی نعرہ ہے حضور کا جو غلام ہے ہمارا وہ زور سے بولو یار ان کا جو غلام ہے ہمارا وہ تو جدو 1445 سال گزر گئے آج بھی خواب حضور دا دیدار ہو جائے کہ بندہ کہتا ہون میں نو اور کوئی شاہ نہ دکھاؤ کیوں جنہ کیا حضور وکھے آئے اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ایسا جنہ دا عقیدہ حضور وردہ کوئی نہیں ہو بینل کھل کے پڑھو جیسے میری سرکار ایسا نہیں کوئی جیسے میری سرکار اچھا اے دسو کہ باہر جب چوک بیٹھے ہوتے ہو مجھے محلے آواز جاندی تجھے نبی دی نات چلو جنہوں اللہ دبان دیتی ہے حضور کی شناخانی کر لے اب میری نگاہوں میں اب میری نگاہوں میں آواز آئے اب میری نگاہوں میں جچتا اب میری نگاہوں
شب دی گل نہیں کردا میں صرف حضور دے عاشقاں دی گل کردا زمین و آسمان دے خلا دے برابر سونا چاندی ہیرے جواہرات نال بھر دیو ڈالر تے پاؤنڈاں نال بھر دیو ایک پاسے حضور دی جھلک ہوے تے کوئی کچھ عاشقاں نوں مصطفیٰ چاہیدا ہے یہ ساری کائنات چاہیدی ہے انہیں کہنا لے جا اپنے سونا چاندی تے ڈالر اپنے گھر اب میری نگاہوں میں جچتا یا اللہ جڑا اچھی پڑے نو فالج نہ ہوئے کینسر نہ ہوئے شوگر نہ ہوئے ایک نسل کوئی کافر پیدا نہ ہوئے کوئی قادیانی پیدا نہ ہوئے کوئی نافرمان پیدا نہ ہوئے خون پڑھو اب میری نگاہوں میں جچتا ماشاءاللہ ماشاءاللہ اب میری نگاہوں میں اب میری نگاہوں میں کیمرہ گھومن لگا ہے مادن دیکھنے کیڑا بندہ حضور دی نعت نشی پڑھدا پیا اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار جیسے میری سرکار ایسا نہیں کوئی اے در میں نظر دیکھ مگر دیکھ ادب سے سرکار کا جلوہ ہے تماشا نہیں کوئی سرکار کا جلوہ ہے سرکار کا آواز ہے سرکار کا جلوہ ہے حضور دے جلوے دی قیمت پچھنی ہے یا ذرا صدیق اکبر نو پچھ نبی دے جلوے دی ایک جھلک دی قیمت پچھنی ہے یا ذرا ایسا دے بابے کو پچھ یا بلا فصل نو پچھ نبی نو موڑیاں دے چکی پھر دے نبی دے چہرے دی جھلک تکیے تھوڑی دھول آیا ہویا ہے کلو کالا سب آیا ہویا ہے انہیں ڈنگ مارے نے ڈنگ کھا لینے نبی دے چہرے تو نظرہ نہیں ہٹائیاں کیونکہ اب میری نگاہوں میں سلامت رہو اب میری نگاہوں میں نبی کے جلوے کی قیمت کچھ نہیں ہے یا نظر ابو بکر تو پوچھ یا میرے محبوب دے عمر تو پوچھ یا حضرت عثمان تو پوچھ یا حضرت علی تو پوچھ یا طلحہ زبیر تو پوچھ یا سعد و سعید تو پوچھ یا ابو ہریرہ تو پوچھ یا حضرت حمدلہ تو پوچھ یا حضرت عباس تو پوچھ یا ابن عباس تو پوچھ یا ابن عمر تو پوچھ یا حضرت خزیمہ تو پوچھ یا حضرت حذیفہ تو پوچھ یا امیر معاویہ تو پوچھ یا ابو سفیان تو پوچھ یا حسن تو پوچھ یا حسین تو پوچھ میرے نبی دے جلوے دی قدر ویکھنی ہے کہ جادرہ محمد دے یارانو تابعدارانو وفادارانو پوچھ لے نہ ایک جھلک دی خاطر کردنا کٹائیاں نے جانا دتیاں نے بچے جبا کروائے نے تختہ دار تے چڑے نے اگ دی انگاریاں تے لیٹے نے ہتھاں وچ میکھاں ٹھکوائیاں نے سانو تے ماں دی گود دی کلمہ مل گئے تائیوں قدر ہی نہیں نماز دا ٹائم نہیں فیس بک تے ساری رات ٹائم ہے نماز واسطے ٹائم نہیں یوٹیوب دے ساری رات مصروفیت گیم کھیل رہے ہیں نماز دا ٹائم نہیں بیزی ہے جی میری ماما بہنیں بھی آئیاں نے خدا کے لیے اپنی مصروفیات کو کم کر کے کوئی اللہ اور اس کے رسول کی یاد میں وقت گزارا کرو چل دے ہو یا کہاں لوگ کی مسئلہ پوچھتے نے اے سنگ ٹوٹ جائے اگر کان دا بکرے دا قربانی ہو جاندی ہے کہ نہیں ہاں تسی نہ آنکھوں میں مسئلہ تھا سرے اچھا مولوی چوکنے تے یہ بول دے عیبدار جانور دی قربانی توجہ کرو میں آ رہے ہیں تھوڑا جا تو اڈے والا
ऐबदार जानवर की कुर्बानी होंदी है कि नहीं मौलवियों ने पुछदे हो तो कदी ये भी पूछिए जिवें जानवर बेऐब होना चाहिए तो जिन्हां पैसिਆਂ नाल जानवर खरीदना है ना भाई हुण कौन बोले भाई इस गल ते मैंने पैसे किसी नहीं देने भाई जानवर बकरा भेड़ गां कट्टा कट्टा मौलवी इत्थे जुड़े ने कट्टे की कुर्बानी जायज है कि ना जायज है भाजी इहनू छड्डो ना पहले तो ये देखो जनाब और जिहड़े पैसे लेके जा रहे हैं किते अपनियां भैणां दा हक ते नहीं खाती फिरदा मेरे ख्याल ये गल मैं नहीं करनी चाहिए नहीं करनी चाहिए मेरे ख्याल नहीं करनी चाहिए जी मैं नहीं करूंगा तो कौन करेगा मौलवी करनी है ना भैणा दा हक खा के 10-10 बकरे करन वाले धीआं दा हक खा के ते महंगे जानवर लिया के ते उन्हां दी नुमाइश लाण वाले जिवें जानवर बेऐब होना जरूरी है ते जिन्ना पैसिਆਂ नाल खरीदी है किते सूद ते नहीं किते रिश्वत ते नहीं किते माड़ियां दा हक ते नहीं खादा किते भैणां दा हक ते नहीं खादा किते वीरां दा हक ते नहीं खादा किते ऐसी तू अपनी पार्टनरशिप कीती है किते गरीबां दा हक खा के तू मोटा हो के अमीर हो के कुर्बानी पिया करदा है ते जिदे खादी बैठा ईद वाले दिन ओदे घर दाल पई पकदी है कोई नहीं कुर्बानी होनी पैसे भी देखो जी भाई ने बच्चे ने पैसे दिते मैं पूछे ने किथों की कर दे हो तुसी भाई पैसे भी बेऐब होने चाहिए धीआं दा हक खा के कुर्बानी करने वाले तेरी गल नहीं कर रहा आम गल कर रहा ओ भाई की करे मेरा ख्याल है उन्होंने जीण दा हक भी नहीं यदि जवानी दे हुंदियां वीरां दे हुंदियां पैणा कचहरियां ते धक्के खांदियां फिरदियां ने वकीलां दियां मिन्नतां करदियां फिरदियां ने जज्जां दे सामने हाजरियां देंदियां फिरदियां ने मेरा वीर मेरा हिस्सा नहीं देंदा ते भैण फसी हुई है जिवें चक्की विच दाना फसिया हुंदा है भावें ते मारदा है हिस्सा लेके आ सस ताने मारदी है अल्लाह इन्हां ससां नूं भी हिदायत देवे ओ आखो आमीन अल्लाह इन्हां ससां नूं भी हिदायत देवे हर मां दी ख्वाहिश है मेरी धी खुशी वसे अपनी दे बारे ख्वाहिश है खुशी वसे जड़ी पराई घर ले आई ओनू जुत्ती तले दे के रखे होए अपनी बेटी को दूध का गिलास डुल जाए बेटी कोई नहीं खैर है डुलन वाली शह डुल गई बेटी को कप टुट गया खैर है बेटी टुटन वाली शह टुट गई बेटी को शीशे का गिलास टुट गया बेटी परेशान न हो तू खैर है तेरे पैर ते कच नहीं लग गया होर ले आवांगे बेटी को नुकसान होवे ते खैर है एक कप बहू को टुट जाए ते ताने मार दिए तोड़ तोड़ कड़ी कड़ी मां दी शह पिछू ले आई सी सदके भाई अम्मा तेरे इस जज बनन तो अगर धी ते अपना दामाद खुश खुश गल्लां बैठे करते ने मां खुश होंदी है चेहरे ते गुलाब दा फुल खिल जांदा है अल्लाह मेरी धी नूं खुश रखी अल्लाह मेरे दामाद ते मेरी धी दा घर वस पिया एवें खुश रवे प्यार है मोहब्बत है बेटी ते दामाद हसते बैठे गल्लां करन ते प्यार है जे बेटा ते बहू हस के गल्लां करन ते मां कहंदी है जादू हो गया है नाराज हो गए हो तो हालांकि ये घर घर की कहानी है ये 4-5 महीने मुंडा प्यार नाल जिंदगी गुजार देवे ते मां महल्ले च दसदी है मेरा मुंडा रन थले लगा रन मुरीद हो गया जदों दी ओ आई है मैं याद ही नहीं बेटियां दा हक खा गए हड़प कर गए
فخر نال دستے نے میری بہن نے مینوں معاف کر دیتا ہے مینوں پتہ ہے جنہیں معاف کیتا ہے گھوریاں کڑیاں نہیں معاف کروائے پسٹل دکھا کے معاف کروائے رشتے ختم کرن دی دھمکی دے کے معاف کروائے چلو بہناں تے پھر بھی معاف کر دے دیاں نے او تینوں کڑا سب لڑیا ہے کدی تو بھی بہناں نوں معاف کر دے کوئی انج دا بھرا بھی ہوگا نا جڑا کہ میں اپنا حصہ اپنی بہن نوں معاف بہناں تے بھراواں نوں معاف کر دیندیاں نے غریب بھرا ہی نے تے کئی یقین جانو 15 دن ہو گئے نے سرگوئے دے جو ایک بہن دا مینوں فون آیا وہ چیخاں مار کے فون تے روئی کہ جی تہاڈی ایک تقریر سنی ہے جہدے وچ تو دھیاں دے حقوق بیان کیتے نے بہناں دے میں او بد نصیب ہاں میرے 5 بھرا نے 5 بھراواں دی ایک بہن میرے باپ نے ساری جائیداد بھراواں دے نام کرا چھڈی ہے مینوں ایک گلاس تک نہیں دیتا دھیاں لئی پردیس وے بابا لی تے پترا لئی جگیراں چپ رہنا کچھ نہ کہنا ہے دیاں دیاں تقدیراں شالا مرنا پیر کسے دے نہ ہوڑ بیماریاں بھینا جس بھین دا پیر نہ کوئی اس دنیا تو کی لینا کسے دی زمین دے قبضہ کر کے قربانی نہیں کرنی بھینا دا حق کھا کے قربانی نہیں کرنی تیاں دا حق کھا کے قربانی نہیں کرنی بھراواں دے حق دے قبضہ کر کے قربانی نہیں کرنی ناجائز قبضہ کر کے قربانی نہیں کرنی جویں جانور دا بے عیب ہونا ضروری ہے ایویں پیسے دا بھی بے عیب ہونا ضروری ہے مشکوک مال نال قربانی نہیں ہوندی دور چلا گیا میں عرض کر رہا سا اللہ والیاں دی شان قرآن والیاں دی شان آؤ حضور نو کچھ لئیے قرآن والیاں دا پروٹوکول کیے آمنہ دے لال نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم اے دنیا والیوں توڑے جو سب تو بہترین بندہ ہے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے تائیوں مولوی ٹینشن نہیں رہندے کیوں اسی اعزاز کسی پیر کسی وزیر کسی لیڈر کو نہیں لینا اللہ نے قرآن والے دی شان مصطفیٰ دی زبان تو 1400 سال پہلے بیان کرا دیتی ہے قرآن پڑھن والا بھی آلہ ہے پڑھان والا بھی آلہ ہے قرآن پڑھن والا بھی شان والا ہے پڑھان والا بھی شان والا ہے خدا دی قسم کچھ بولنا یدی عزت دی ضمانت مصطفیٰ دے وے او ذلیل ہو سکتا ہے یدی عزت دی ضمانت آقا نے دیتی اس لئے مولوی دی تنخواہ تھوڑی ٹور بہتی بھئی 10-15 ہزار 20 ہزار کدھا گزارا ہوندہ اس دور تے مولوی دی تنخواہ بڑا پہاڑ پٹو گے 20 ہزار تے پورا مہینہ مولوی آرام نال کھاندا ہے یہ تسی یہ نہ کہو بھی مولوی کرپشن کرتا ہے خدا دی قسم مولوی کرپشن نہیں کرتا اور نہیں کرتا عمران خان نے اللہ دی حالت رحم فرمائے انہیں سارے چور پھڑے نے یار میں کسی دی گل نہیں میں کوئی سیاسی مولوی نہیں نہ سیاست میں مثال تو دیتی جا سکتی ہے نا انہیں زرداری صاحب کو لے کے نواز شریف کا سارے انہوں کھچیا تے پھڑیا ہے سب تے چوری دا الزام لایا ہے لیکن ایک مولوی سب تو زیادہ مخالفت یوں دی کیتی ہے انہیں کیوں نہیں پھڑیا کی خیال ہے وہ دی ریاض کیتی سو نہیں وہ دی کچھ لبھی نہیں مولوی لب کیوں مولوی دا عقیدہ کی ہے اچھا جب مولوی دے حق کے سبحان اللہ کہو تے تانوں میں دعا بھی دیا او یار مولوی او نہیں باقی مولوی مولوی دا عقیدہ کی ہے مولوی نو لب جائے تے روزی سمجھ دے نہ لبے تے روزہ سمجھ دے
صبر تے شکر نال زندگی گزارن والی قوم ہے کیونکہ مولوی دے ذہن چ کو گل بہ گئی ہے قاری یاسین صاحب دے دماغ چ کو گل بہ گئی ہے حضرت قاری اقبال صاحب دے دماغ چ کو گل بہ گئی ہے کیڑی حضرت انوری صاحب دے دماغ چ کو گل بہ گئی ہے مفتی اسماعیل صاحب دے دماغ چ کو گل بیٹھی ہوئی ہے مولانا عبد الرشید صاحب دے دماغ چ کو گل بیٹھی ہوئی ہے شبیر عثمانی نے کو سبق یاد کیتا ہے اساں پروٹوکول دنیا جو کسے کل نہیں لینا ساڑی عزت دی ضمانت مصطفیٰ دیتی ہے ساڑا ضامن بڑا آلہ ہے ساڑا ضامن بڑا آلہ ہے ساڑی عزت دی مقام تے شان بیان کرنے والا کملی والا ہے اس واسطے سانو کوئی پریشانی نہیں ہے میرے معزز سامعین کپڑا قرآن نہ لگے تے آلہ من گئے ہو کتا قرآن نہ لگے تے آلہ من گئے ہو نسبت بڑی چنگی چیز ہوندی ہے چنگی نسبت چنگیاں نال ہوئے تے چنگی چیز ہوندی ہے کئی ہزار اڈ بھٹھج پکدی ہے پر قسمت وکری وکری ہے کچھ لیٹریناں تے لگ جاندی ہے کوئی گندیاں نالیاں تے لگ جاندی ہے کوئی گٹراں تے لگ جاندی ہے تے 500-700 اڈ مسجد تے لگ جاندی ہے نسبت بدلی آکھو نا قسمت بدل گئی اے بچے کڑیاں شانہ والے نے اج انہاں دے سر تے سونے سونیاں چٹیاں چٹیاں پگڑیاں اے اعزاز ہے انہاں دا کل قیامت والدن اللہ فرمائے گا حافظ قاریو جی اپنے ماں باپ نو بلاؤ آج انہاں دے سر تے حضرت انوری صاحب دستار بندی قاری اقبال صاحب دستار بندی کران گے شبیر عثمانی دستار بندی کرائے گا لیکن انہاں دے ماں باپ دے سر تے اللہ فرمائے گا قیامت والے دن میں خود نور دا تاج سجاواں گا دنیا چے انہاں نو پروٹوکول مل گیا آخرت وچ انہاں دے والدین نو پروٹوکول مل گیا ہن مقابلہ کرو ایک بندے دے 5 بیٹے نے 5 تو 1 یا 2 حافظ قرآن ہو گئے نے بظاہر دنیا تے لوگ تانا مار دے نے کی کیتے اینو ڈاکٹر بنایا اینو انجینئر بنایا اینو سائنسدان بنایا اینو مولوی کو بنایا ابو جواب دیتا ایک بندے نے بڑا پیارا ہو سکے جڑا ڈاکٹر انجینئر تے سائنسدان بنایا ہے تے دکاندار بنایا ہے اے میری دنیا چ کم مان گے جو حافظ قرآن بنایا ہے اے میری قبر وچ کم آئے گا یہ دنال میں اپنی آخرت صدی کی تھی ہون جے سبحان لگو تے گل سمیٹی ہے تھوڑا جا زور لاؤ بھائی بدلے کا زمانہ لاکھ مگر بدلے کا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا ہر روز بدلتے رہتے ہیں کفار کی پوجا کے مرکز مگر مومن کا قبلہ کعبہ ایمان نہ بدلا جائے گا قرآن نہیں بدلا جانا نہ قرآن بدل دے نہ مومن دا ایمان بدل دے حالات جے ہو جائے مرضی آ جانا آؤ میں تمہیں خاتون دا واقعہ سناؤں 1 گھنٹہ ہو گیا پتہ ہی نہیں چلے 2-4 منٹ رہ گئے جے تسی کچھ دیر اور کٹ جاؤ تے واقعہ سنا دینا جے تھاکے ہو تے پھر جی یار ٹیل میرا پہ لگ دا تو آڑا تو نہیں پہ لگ دا اللہ تو انہوں خوش رکھے بھائی تیرا سبحان اللہ چہرے تے مسکراہٹ لے آکے آنکھوں کا تھوڑا جو جی کہو اللہ اکبر اچھا او بندہ سبحان اللہ کہوے کہ جنہوں میری گل غصہ نہیں لگا جنہی پہنا آلے گل کی تھی حال ساڑا کسی دا بھی کوئی نہیں جائے اور میں بڑا چوڑا ہو کے یقین جانو پہنا دی شان بیان کرنا کیونکہ میری ہے کوئی نہ ہو سکتا ہے میری پہن ہوتی تو میں بھی حق کھا جاتا ممکن ہے جس معاشرے رہ رہے ہیں لیکن اذان دینا تو ساڑا حق ہے نا
اذان دینا میرا حق ہے، اذان دینا قاری یاسین صاحب دا حق ہے، ساڈا حق ہے دسیے، بہناں دا حق نہیں کھانا، دھیاں دا حق نہیں کھانا، ماں باپ دا دل نہیں دکھانا۔ اور نوجوانو پوری زندگی ماں باپ نو ایک سیب نہیں خرید کے دیندے، جدو پیو مر جاندا ہے پھر ماشاءاللہ کلاں والے دن 2 من سیب کٹ کے مولوی اگے رکھ دیو، پیو اگے ایک سیب نہیں رکھیا۔ ہون تسی ناراض ہو گئے، ہون ناراض ہو گئے بھائی، پیو نو ایک سیب نہیں کھلایا۔ تے جدو پیو مر گیا تے کلاں تے ماشاءاللہ فروٹاں دیاں ریڑیاں بھر کے لے آیا، کیوں لوکی کہن کیا بات ہے بھئی چودھری ہوراں دی؟ میں کہ کوئی بات نہیں۔ پیو ایک سیب نو ترستا گیا ہے، پیچھے مولوی موجہ پہ کر دیں واہ مولوی پیو نے پوری زندگی آکھیا بیٹا اپنے جتی لے دے ٹوٹ گئی، ابو جی پیسے کوئی نہیں کی کریے تے پیو مر گیا تے مولوی نو نوی جتی لے کے دیتی، ابو نو ثواب ہوئے گا۔ اس پیو دی خدمت نہیں پیا کردا، یہ صرف دنیا چ محلے چ نہ ٹور پیا بنانا کہ پیو دی بڑی کل خانی کیتی بھائی، بڑے کلاں تے خرچہ کیتا بھئی، اللہ دے بندیا ایو پیو تے کر چھڑدا، پھر مر جاندا ہے، پھر روندا پھردا ہے تے رو کے کہندا ہے اجلا تو نے روب پرانے اج دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، اجلا تو نے روب پرانے اج دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، پتر بھاوے لکھ جہان تو مندے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے، اور پترا خاطر غیر پیچھے لگ دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، باپ مرے تے سارے حوصلے ٹھہ جاون، پتر تیاں وچ مصیبتاں پہ جاون، اور لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں، تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، مڑ کے لب دے نہیں، باپ مرے تے سر ننگا ہووے ویر مرن کن خالی، ماما باج محمد بخشا کون کرے رکھوالی، اے مالی باغ دا مالی باپ ہندئی دھکے نہ مارے کر، ماں ڈر جاندی ہے رو کے کہندا پھر دے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، پتر کہہ کے ماں جد واجہ مار دیئے، پھر محلے رو کے کہندا ہے بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، سبھی دکھ اٹھاتی ہے ماں، میں کیا ہوں مجھے بتایا تھا ماں نے، مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے، وہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں، وہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں، مجھے قرآن پڑھ کے سنایا تھا ماں نے، جنہاں گھراں وچ ماں نہیں ہوندی انہاں دے ویڑے چھا نہیں ہوندی، پتر بھاویں جان بھی منگڑ ماواں کولوں نہ نہیں ہوندی۔ زندگی قدر کر لے میرے دوستو، دین بڑی اچھی شے، ایمان بڑا اچھا نشے، ایک بی بی ہے نام دا حضرت آسیہ ہے، فرعون دے گھر رہندی ہے، تے فرعون نے اعلان کیتا ہے میں کوئی بچہ پیدا، اللہ نے کیا پہچا تو لال ہے دل، جدو میں پروگرام بنایا تیرے ٹل سارے ٹل ہی رہن گے، 70,000 بچہ قتل کروایا، میرے اللہ دا پروگرام بنیا، موسیٰ
موسیٰ دنیا تے آیا انہوں اللہ نے صندوق دے وچ پوایا ماں نے سر اتے اٹھایا دریا دے حوالے فرمایا کہ اللہ نے او موسیٰ دا صندوق فرعون دے محلے پہنچایا فرعون کھولیا تے وچ فرعون نے کھولیا صندوق وچ موسیٰ نکل آیا اللہ کہندا ہے جی اپنے پیو دا ہاتھ لا کے بھی کھا اپنے ابے دا ہے نا جو سجے کھبے دا نہیں ہاتھ لا کے بھی کھائے نو انہیں بچے پروائے نہیں اینجے چک کے بیٹھا تے کہتا اوے جلا تو جلدی آ جاؤ ادھو حضرت آسیہ بھی آ گئیاں کی بیا کرنے بچہ ہے کرو کیے قتل کروں تمہیں چبلا نہ مار بڑے بڑے فنے خان کسی نے دسنا نہیں بڑے بڑے تکڑے بندے گھروں بڑے ہولے ہوندے اچھا ہن ایک دوجے دے منہ ول ویکھدے نے گل نہیں کردے بڑے بڑے مولوی بڑے بڑے لیڈر میں اپنا نام تاں لینا تاکہ تھوڑا غصہ ٹھنڈا رہے بڑے بڑے لیڈر دنیا تے بدماشیاں کرن والے جدوں گھر جاندے نے نا فرعون تو بڑا بدماش کیڑا سی پر گھروں دا اے حال سی ایک دبکا ماریا بی بی کہندا لے جا ہن حضرت آسیہ چک لیا حضرت ایک چھوٹا جا نکتا چاہیا فرعون نے بھی سی چاہیا آسیہ نے بھی سی فرمایا ہر جان اللہ برابر نہیں ہوندہ انہیں ہور نیت لڑ چکیا سی جہنم گیا انہیں ہور نیت لڑ چکیا جنت جا رہی ہے چک لیا موسیٰ علیہ السلام مختصر کریے کلمہ پڑھ لے حضرت آسیہ نے فرعون نے کسے مخبر نے آکے دسیا سی آئی ڈی رپورٹر نے آکے دسیا رب جی رب ہو کے بے خبریں میرے خیال ہے تو سے ناراض ہو گئے کیونکہ گھنٹے تو غلط لنگی یہ میرے ساتھی میرے لال نے نہیں ہوں کہنے عثمانی صاحب گھنٹے تو بعد تقریر نہ کرے کرو میری گھنٹے تو بعد گلا کھل رہا ہے اجازت دیو تے 2-4 منٹ اے میں گل سنا لاں تو اندر یہ اشارہ تو اڈا ہے سناواں کا ماما پہنا کیونکہ وہ بھی تے تشریف لے آئیں نا اللہ اکبر میں ایک جگہ تقریر کی تھی حضرت جی بیبیاں دی شان ٹکا کے بیان کی وہ پنڈ دا نمبردار میرے نال بیٹھا تھی ہولی جہاں میرے نال ہوندہ تے کانج کہنے لگا عثمانی صاحب تو سی ٹور جانا ہے تے پکڑیاں ساڑھے گھر نے تھوڑا جا ہاتھ ہولا رکھا فرعون نو آکے دستے انہیں رب جی رب ہو کے میں خبریں تینو کوئی پتا بھی ہے وہ سکے ہویا کیے کہ رب ہوندہ تے اے نہ کہندہ ہویا کیے رب کدی نہیں پوچھیا کی ہوئے کیونکہ رب ہے عالم الغیب وہ ہے اللہ کون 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 آواز نہیں آئی آواز نہیں آئی اللہ والا بولے اللہ والا بولے اللہ تی اللہ چمبے دی بوٹی تے مرشد من میرے لائی لائی لائی
ਭਾਜੀ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਪਤਾ ਹੂੰ ਤੇ ਕਿਤਨਾ ਦਿਲ ਲੱਗਦਾ ਹੈ ਪਰ ਮੈਂ ਉਸ ਕੌਮ ਦੇ ਵਸ ਪਾ ਗਿਆ ਕਿ ਸਾਡੀ ਖਸਾਬੜੀ ਖਾ ਕੇ ਆਓ ਸਾਡੀ ਲੈ ਕੇ ਆਓ ਇਹ ਹੋ ਮੈਂ ਕਿਤੇ ਹੋਰ ਪੜਦਾ ਨਾ ਤੇ ਯਕੀਨ ਜਾਣੋ ਮੇਜ਼ ਤੇ ਢੇਰ ਲਗਾ ਹੋਣਾ ਤੇ ਤੁਸੀਂ ਬਗੈਰ ਜਿਹੜੀ ਕੌਮ ਬਗੈਰ ਮੰਗੇ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਹੀਂ ਦਿੰਦੀ ਉਹਨੇ ਹੋਰ ਕੀ ਦੇਣਾ ਉੱਚੀ ਕਹਿ ਤੇ ਸ਼ੇਰ ਪੂਰਾ ਕਰ ਦੇ ਅੰਦਰ ਬੂਟੀ मुश्क मचाया ते जान फुलन ते आई जीव मुर्शिद कमली वाला ते जिन्ने बुटी लाई हुण तो सुभान अल्लाह उच्ची कह दे तो जज़ाकल्लाह बुजुर्गो जज़ाकल्लाह सा कढ़ाण दा शुक्रिया हाय नहीं तो बंदा फौत हो जाए तो बंदी बोल दे सर वकफ सर बुलंद हर शय बंद हर शय बंद फिर उन्हें क्या की होया उन्हें कहा सानू असा कलमा पढ़िए ते मरवाने और तेरी बीवी कलमा पढ़ी बैठी है मूसा दा दौड़िया हजरत आसिया नु कहन लगा आसिया मैं की सुनिया फरमाया की सुनिया कहंदा सुनिया कि तू कलमा पढ़ लिया मैनू नहीं मनदी मूसा दे रब नु मनदी है मेरे च केड़ी कमजोरी है मैनू रब क्यों नहीं मनदी हजरत आसिया फरमान लगी ताइयों तेनू नहीं मनदी तेनू दसना पैंदा है ते जदा मैं कलमा पढ़िया ओनू दसना नहीं पैंदा ओनू पहले ही पता हुंदा है पहले मिन्नतां तरले कीते गल ना बड़ी बदमाशी की थी कहने लगा तेरे ते चार पाबंदियां मेरी मां बहन 23-25 साल सुखी गुजरन एक दिन औखा आ जाए ते खुदा दा शिकवा नहीं करना ना शुक्री नहीं करनी हजरत आसिया वेख सोने दे बर्तन च खांदी है सोने दे चमच नाल इस्तेमाल खाना खांदी है चांदी दे तारा ते सोने दियां तारा नाल लिबास सीता होया है 10-10 जोड़े बदल दिए 200 लौंडियां इर्द गिर्द नौकरानियां बन के खड़ी होंदियां ने उन्हें क्या अज तो बाद या मूसा नु रख ले उदा कलमा पढ़ या फिर मेरा शाही बेड छोड़ दे शाही लिबास उतार दे और शाही खाना छोड़ दे कल सवेरे जद लौंडियां नौकरानियां महल च झाड़ू देणगियां नाल उन्हां दे तैनूं झाड़ू देना पैना है हजरत आसिया फरमांदियां ने शाही बेड छोड़ांगी अल्लाह नहीं छोड़दी शाही लिबास छोड़ांगी अल्लाह नु नहीं छोड़ना शाही खाना छोड़ देंगी अल्लाह नु नहीं छोड़ना नौकरानी बन के महल च झाड़ू देना बर्दाश्त है पर अल्लाह नाल बेवफाई बर्दाश्त नहीं है हुण सुबह होई 1000 सैकड़ा नौकरानियां महल च खड़ियां ने झाड़ू पकड़ के हैरान हो गईयां टाट दा मुख्तसर लिबास पाया आसिया ने हाथ च झाड़ू है हैरान हो गई भी साड़ी मालका की होया उन्हें क्या आओ झाड़ू दईए हथ कार दो दिल यार दो झाड़ू चलाया ते नाल कहंदियां ने ला इलाहा इल्लल्लाह ओ जिन्नियां नौकरानियां सन ना क्या जड़ा अकीदा साड़ी मालका दा फिर सीआईडी रिपोर्टर दौड़ के कहा रब जी बेड़ा गर्क हो गया एक आवाज बंद की तेरा महल खुदा दी तौहीद नाल गूंज रहा है अल्लाह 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 अल्लाह
آپ کے پروٹوکول میں کوئی فرق نہیں آئے گا. اللہ کا نام ہے, ذرا کھل کے لیجئے. اللہ اللہ اللہ. شاید کہ یہ زبان سے لیے ہوئے الفاظ دل میں اتر جائیں. اللہ اللہ 4 دفعہ کہہ دیں. جزاک اللہ. خدا سلامت رکھے, خدا سلامت رکھے. اللہ توڑی عزتوں نو سلامت رکھے. اللہ ہر پریشانی تو محفوظ رکھے. آخر کار ہونا کیا ہے تو کم خراب ہو گیا ہے. سزا سنا دیتی, ہتھاں دے اندر شکنجہ تیار کیتا, ہتھاں دے میخاں پیر دے کڑیاں شکنجے دے کس کے دھپتے رکھ دیتا گیا. تے لوہے دی کنگی سپیشل بنا کے حضرت آسیہ دی چمڑی ادھیڑی جا رہی ہے. کوڑے مارے جا رہے ہیں, ہر ستم گوار ہے. اللہ نال بے وفائی گوارا نہیں. لوہے دی کنگی نال جسم تو چمڑی ادھیڑ دیو تاوی اللہ, ہتھ کڑی پواؤ تاوی اللہ, بیڑی پواؤ تاوی اللہ, دھپے لٹاؤ تاوی اللہ. آخر کار انہاں فیصلہ کیتا ایک پہاڑ دے تھلے لٹا کے دور تو ایک پتھر سٹو بھاری, ایدہ سر کو چل دیو. جدو پتھر سٹن لگے اس ویلے رب دا قرآن کہندا آسیہ بولی. اللہ کہندا او بول دی گئی, میں قرآن بنا دا گیا. او بول دی گئی, رب ابن لی اندک بیتن فی الجنہ. واہ قرآن تیری عظمت کو کیسی گل سنائی قرآن. اللہ فرماتا ہے کہہ رہے سی اللہ ہن مینوں نجات دے, مینوں ہن جنت دی گھر دے, لیکن گھر او دے اندہ کا. علماء بیٹھے نے اندہ کا جڑا تیرے کول ہوئے. ہن مینوں دوری برداشت نہیں, ہر تمنا دل سے رخصت ہو گئی. اب تو آ جا, اب تو خلوت ہو گئی. تو جڑا اللہ پاک دے عرش دے کول جڑی جنت ہے نا, سقفہ عرش الرحمن, جیدی چھت اللہ دا عرش ہے, او جنت کملی والے دیئے. اللہ فرماتا ہے آسیہ تو کمال کر دیتا ہے وفا وچ, ہن میں کمال کرانگا عطا وچ. لعنت با فرعون تے, اے بھی کوئی بندہ ہے, تیری قربانیاں دا مل اے پاوانگا. کل قیامت والے دن جڑی صف وچ خدیجہ تے ایسا کھلوتیاں ہون گیاں, اسے صف وچ تینوں میں محمد دی بیوی بنا کے کھڑا کر دیاں. یار گالے میں تقریر تے ختم کر چھڑیے, لیکن افسوس ہے وے انہاں بزرگاں نے کیڑا زور نال نعرہ مارے ہے. جڑا تسی جواب دیتا ہے نا, میرا دل کردا ہے میں تانوں 2 سوڈا پلاواں. اللہ دے بندیو, خدا دی تکبیر دا نعرہ وی تے حضور دی ختم نبوت نو زندہ باد نہیں کہہ سکدے. جمعے کا دے واسطے سی اسی. یار ایک دفعہ کھڑا ہو تے نعرہ کھڑو کھڑو کچھ نہیں کھڑو بابا کھڑو. زندہ باد. اللہ اکبر, زندہ باد. جزاک اللہ بزرگوں, خدا تڑی عزت سلامت رکھے, صحت اضافہ کرے, تندرستی دے. اللہ ایمان والی زندگی, ایمان والی موت دے. کمال کر چھڑیا بزرگوں. وفا کرو قرآن نال, جڑ جاؤ رب دے دین نال. خدا سرمایہ دیتا ہے, کنجریاں تے خرچ نہ کرنا, سینمے تے خرچ نہ کرنا, جوئے خانے تے خرچ نہ کرنا. خدا دا واسطہ ہے, خدا سرمایہ دیتا ہے دین تے لانا, قرآن تے لانا. جتے ہور تاری ضروریات
جمعیات نے اپنا بجٹ بڑھا دیو نال بجٹ قرآن کو شامل کرو دینی مدرسے شامل کرو تواڈے محلے دا اے مدرسہ ہے اینو اودے شامل کرو حضرت قاری صاحب فرما رہے 3 شاخاں کم کر رہی نے اور کتنا عمل ہے تواڈا 13 افراد ماشاءاللہ میں چندہ نہیں مانگ رہا ویسے تو کہہ رہے ہیں بھئی مانگ نہیں رہا تو تسی دے دے ہو نا ہاں صبح شام اللہ دے قرآن تے لگے انہاں نو کہہ دیو حضرت بے فکر ہو جاؤ تسی دین پڑھائی جاؤ دنیا جانے پیسہ جانے روٹی جانے اسی جانے اور میرا تجربہ ہے میں یورپ دے کئی ملک پھر کے آیا الحمدللہ میرا تجربہ ہے کہ جیڑا بندہ دین تے خرچ کردا ہے نا اللہ انہوں کدی غریب نہیں کردا اللہ انہوں مثال دینا میں 1000 روپیہ دیتا اس بچے خوشبو والے میں ایویں دیتا سی مولوی بھلا پاگل ہوندا جیب وچ پیسے دے میں دیتا 1000 میرے خیال ہے کو 3-4 ہزار دے قریب مینوں ہو گیا ہے تو سمجھ آئی اللہ رکھدا نہیں کیوں جی کوئی انہاں تے ہو گیا ہونا نا جی میں 5000 دیندا نا تے یقین جانو رب نے انہوں 20000 دینا یہ میرا تجربہ ہے میں ایویں نہیں دیندا میرا تجربہ ہے میں تاں دینا تے تسی بھی تجربہ قرآن والے ہیں تے بھائی وہ خوش قسمت بندہ ہے جدا سرمایہ دین تے لگ جائے باقی انشاءاللہ زندگی باقی ملاقات باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین اس تو قبل